اے نمرودا فوج دا مالک کہیں لیکن زندگی تے موت دا مالک اللہ ہے، پیسے دا مالک کہیں لیکن زندگی تے موت دا مالک اللہ ہے، ریاست دا مالک کہیں لیکن موت تے زندگی دا مالک اللہ ہے۔ اللہ چاہے تے زندگی نصیب کرنے میں، اللہ چاہے تے موت نصیب کرنے میں، زندگی نے ونتے آوے مار کوئی نہیں سکتا، مار نے ونتے آوے زندگی کوئی نہیں دے سکتا۔ نمرود آکھن لگے مسئلہ ہی کہنی، ایتا رولا ہی کہنی، چٹکی دا کھیلے کالا کالا آکھن لگے نمرود انا میں اوحی زندہ بھی کر سکتا و امید مار بھی سکتا، اے میرے واسطے میں زندہ بھی کر سکتا میں مار بھی